والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم وكان حقا علينا نصر حضرات محترم، بڑے ہی جاندار شاندار خطابات تسی احباب سماعت فرما چکے ہو، اور انشاءاللہ الرحمن یہ سلسلہ جاری و ساری رہے گا۔ میں مختصر وقت دے اندر بطور طالب علم چند معروضات تساں احباب دے گوش و گدار کرنی چاہ رہے ہیں، اللہ دی توفیق و رحمت دے نال۔ اے موبائل بند کرو جی دی میرا تو۔ حضرات محترم، ڈاکٹر حمید اللہ نے اپنی کتاب دے اندر لکھیا ہے کہ امریکی حکومت نے 1920 دے اندر ایک تجربہ کیتا۔ انہوں نے شراب دے اوپر پابندی عائد کی تھی۔ توجہ کریے ذرا میری طرف، جزاکم اللہ۔ شراب دے اوپر پابندی لگائی اور پوری ریاست نے پھر اتنی محنت کی تھی اور اتنے اپنے وسائل استعمال کیتے کہ تقریباً 9 کروڑ صفحات لکھے شراب دے نقصانات دے اوپر، کروڑاں ڈالر دی املاک نو ضبط کیتا اور لوگاں دی ذہن سازی کیتی کہ شراب دے کتنے نقصانات نے۔ بڑی محنت اور کوشش کرنے تو بعد 2 سالاں بعد ایک رپورٹ شائع ہوئی، صرف نیو یارک دے حوالے دے نال، اور اس رپورٹ دے اندر لکھیا سی کہ ساڈے ملک دے اندر شراب دی وجہ تو جو لوگ بیمار ہوندے سن، 2 سال بعد بیماریاں دے وچ اضافہ ہو گیا اور شرع اموات دے اندر بھی اضافہ ہو گیا۔ اور او دی وجہ انہوں نے یہ بیان کی تھی کہ پہلے شراب ملتی سی بڑی خالص اور معیاری، جس وقت شراب دے اوپر پابندی عائد ہو گئی، لوگ تے عادی نے شراب دے، لوگاں نو تے لت پئی، لوگاں نے چھپ کے شراب دا استعمال شروع کر دیتا۔ کاروبار بند ہون دی وجہ تو شراب دی سمگلنگ شروع ہو گئی اور سمگل شدہ شراب ملن لگ پئی 2 نمبر، جویں ساڈے ملک کی دوائی ملتی ہے ماشاءاللہ۔ 2 نمبر شراب دی وجہ تو اموات دے اندر بھی اضافہ ہو گیا، بیماریاں دے اندر بھی اضافہ ہو گیا۔ بڑی محنت اور بڑی کوشش کی تھی لیکن یہ سلسلہ رکیا نہیں۔ آخر 1933 دے اندر امریکی حکومت نے شراب تو پابندی اٹھا لی۔ ایک کیڑے ملک دی بات ہے؟
جو اس وقت دنیا دی سپر طاقت ہے، جدے تو ساڈا لبرل مافیا بڑا متاثر ہے، جس معاشرے دیاں مثالاں پیش کیتیاں جاندیاں، اتنے سال جتن کرنے دے باوجود شراب تو اپنی قوم نو روک نہ سکے۔ اور ڈی جی خان دے اندر رہنے والے میرے پیارے مسلمان بھائی، ایک چھوٹی جی بستی دی طرف میں تینوں لے کے جانا چاہ رہے ہوں۔ اج دی بات نہیں، نہ جدید وسائل، نہ جدید دنیا، نہ جدید تعلیم، نہ جدید ٹیکنالوجی، 1400 سال پہلے دی بات ہے۔ مکہ المکرمہ دے اندر فی ظلال مبین معاشرے دے اندر ایک پیغمبر آیا۔ اس پیغمبر نے لوگاں دے دلاں دی زمین نو اور لوگاں دے قلوب و اذہان نو اس طرح رخ نو موڑیا کہ مدینہ المنورہ دے اندر جا کے ایک پیغام آ گیا، یسألونک عن الخمر والمیسر قل فیہما اسم ومنافع للناس۔ اجے مکمل پابندی نہیں لگی، پھر پیغام آ گیا، انما الخمر والمیسر والانصاب والازلام۔ حضرات بتدریج شراب دے اوپر پابندی دی جس وقت آخری آیت نازل ہوئی تے پھر ہویا کی، صحابی رسول جناب انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، او لوگوں ساڑھے گھر دے اندر ایک مقام تے اسی شراب پی رہے سا، صحابہ کرام دی جماعت بھی نال سی، شراب دی اسی بڑی محبت کرنے والے بڑے دل دادا، جنہاں لوگاں دی لغت دے اندر 300 نالوں زیادہ صرف نام ہی شراب دے رکھے گئے سن۔ شراب تو بغیر جڑے معاشرے دے لوگ زندگی دا تصور بھی نہیں سی کر سکتے، اس معاشرے دی بات کرنی چاہ رہے ہوں۔ فرماندے نے اسی شراب پی رہے ہوں، کچھ لوگ اپنے برتناں دے اندر پا کے شراب برتناں دے نال پیالیاں دے نال پی رہے ہیں، اور کچھ لوگ اپنے ہتھاں دے نال ہی اپنے چلواں دے اندر شراب پا کے بڑے مدے مدے لے کے شراب پیتی جا رہی ہے کہ صدا دین والے نے صدا کی تھی، آواز لگان والے نے آواز لگائی، اوے نبی دے او یارو، او پیغمبر نو منن والے ہو، او نبی دے امتی ہو، نبی دا کلمہ پڑھنے والے ہو، آسمان تو اللہ ذوالجلال دا آرڈر آ گیا، خبردار خبردار، آج تو بعد شراب نوشی رحمان والا کم نہیں بلکہ شیطان والا کم ہے۔ آج تو بعد شراب دے اوپر پابندی عائد ہو گئی، آج تو بعد کوئی بندہ بھی شراب نہیں پیے گا، حرام، خبردار کوئی شراب دے قریب نہیں جائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ پھر ہویا کی رد عمل دے طور تے صحابہ اکرام دے عمل نو دیکھ لئی، صحابی کہندا او لوگو جس وقت اللہ دا قرآن ساڑھے کنہ دے نال ٹکرایا، اللہ اکبر کبیرہ، پھر کسے بندے نے اے نہیں سوچیا کہ جے ہون تے قرآن دی ایت نازل ہوئی ہے، ہون تے پیغمبر دا ہرکارہ اعلان کر رہے آئے، اجے کوئی گل نہیں، ہون تے پی لئیے، پھر اج تو بعد نہیں پیندے، پھر ساری زندگی ہاتھ نہیں لگان دے۔ اللہ اکبر، آخری موقع ہے، آخری وقت ہے، اتنی شراب دے نال محبت ہے، چلو آخری وقت شراب نوشی کر لئیے۔ اللہ اکبر کبیرہ۔ نا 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 نا، صحابی رسول بیان کردہ ہے کہ جنہ لوگاں نے برتنہ دے اندر شراب پائی سی انہوں نے اپنے برتنہ نو گرا دیتا اور مٹکے اٹھائے، شراب دے مٹکے اٹھائے، صحابہ کرام نے مدینہ المنورہ دیاں گلیاں دے اندر بہا دیتے۔ اوہ مدینہ دیاں گلیاں دے اندر شراب دا پانی اس طرح پھر دائے جویں بارش دا پانی پھر رہے ہوندا ہے، اور انتہا کر دیتی، منن دی انتہا کی تھی۔ فرمایا کہ جڑے لوگ اپنے ہتھاں دے
اندر شراب پا کے اپنے لباں دے قریب لے کے جا چکے سن. اللہ ذل جلال دی قسم ہے انہوں نے اے نہیں سوچیا کہ چلو اے تے پی لئیے اس تو بعد نوی نہیں پیندے دوبارہ نہیں پیندے. انہوں نے اوتھے ہی اپنے ہتھاں نو الٹیاں کر دیتا. ایک قرآن دی ایت سنی, قرآن دی ایک ایت سنی. وہ ساری زندگی قرآن پڑھن پڑھان والے آ, ساری زندگی قرآن دیاں تلاوتاں کرن والے آ. ذرا توجہ کری میری بات دے اوپر. تبدیلی نہیں آ رہی, کوئی عمل کرن واسطے تیار نہیں. قرآن نو قسم نے واسطے رکھن والے آ, برکت دے طور تے گھر دے اندر رکھن والے آ, قرآن دے تویز بنان والے آ. غور کر, صحابہ نے ایک آیت سنی اپنے ہتھاں نو اوتھے ہی الٹیاں کر دیتا. اے پیغمبر دے صحابہ دا رد عمل ہے. ادھر ایک آیت سنی, ادھر جناب جدید دور دے اندر ٹیکنالوجی استعمال کیتی گئی, اپنے وسائل استعمال کیتے گئے. اے تے پڑھے لکھے بھی بہت زیادہ سن, اے تے پڑھے لکھے بھی کوئی نہیں سن تیری نظر دے اندر. اللہ اکبر کبیرہ. پھر میرا سوال ہے اس معاشرے دے اندر, میرا سوال ہے اس مجمع دے اندر, وہ لوگوں اے شراب تو کیوں نہیں رکے؟ اے لوگ شراب تو بعد کیوں نہیں آئے؟ اور اے ایک ایت سنن تو بعد دوبارہ شراب نو ہاتھ کیوں نہیں لگایا؟ کوئی ہے کسے کول جواب؟ میرے پیغمبر نے بہت لمبیاں چوڑیاں کتاباں نہیں لکھیاں, بڑے سال ذہن سازی نہیں کیتی. اللہ اکبر کبیرہ. کیڑی طاقت سی انہاں دے کول اور ایک کیڑی طاقت تو محروم سن؟ ایک کوئی جواب ہے کہ انہاں دے کول اسلحہ بھی موجود ہے, ٹیکنالوجی بھی موجود ہے, وسائل بھی موجود نے, لیکن ایمان دی دولت تو محروم نے. لوگ ایمان دی دولت تو محروم نے. اور ادھر پھٹے پرانے کپڑے پان والے, اللہ اکبر کبیرہ, اپنے پیٹ دے اوپر پتھر بنن والے, فاقیاں دے نال اپنے شب و روز نو بسر کرنے والے, لیکن دلان دے اندر حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم. میرے پیغمبر نے دلان دے اوپر حکومت کی تھی, نظریات نو بدلیا, سوچ نو بدلیا. وہ تبدیلی آؤندی ہے معاشرے دے اندر. کدی بیریئر لگام دے نال تبدیلی نہیں آئی, نت نویں قوانین بنام دے نال تبدیلی نہیں آئی. اللہ اکبر کبیرہ. اوے آ میرے مسلمان بھائی, آج بھی اللہ ذل جلال دا کرم ہوئے گا تو مالک اعلان فرما رہے ہیں, فرمایا وَقَانَا حَقًّا عَلَيْنَا نَصْرُ الْمُؤْمِنِينَ. اللہ ذل جلال دی مدد, مالک کائنات دی مدد, مومنہ واسطے نصرت اور کامیابی دی نوید, مومنہ واسطے. اللہ اکبر کبیرہ. ایک پیغام, ایک حصہ میں مکمل کر چکے ہاں. دوسرا حصہ آج دی اصلاح امت کانفرنس. اللہ اکبر کبیرہ. اس دور, اس ملک اور اس معاشرے دے اندر اور اس جناب دور دے اندر جڑا بلا شبہ فتنیاں دا دور ہے, سرکار مدینہ نے فرمایا بادروا بالاعمال کقطع اللیل المظلم یصبح الرجل مؤمنا ویمسی کافرا. وہ لوگوں جلدی کرو, نیک اعمال کر لو, اندھیری رات دے ٹکڑیاں دے چھا جان تو پہلے پہلے نیک اعمال کر لو. ایسا وقت آئے گا کہ جدوں صبح دے وقت بندہ مومن ہوئے گا تے شام نو کافر ہو جائے گا, اگر شام نو مومن ہوئے گا تے صبح جناب کافر ہو جائے گا. اللہ اکبر کبیرہ. بحری لہراں دی طرح, سمندر دیاں لہراں دی طرح فتنے چھا جان گے لوگاں دے اوپر. اے دور بلا شبہ فتنیاں دا دور ہے. اس دور دے اندر اپنے ایمان نو بچان واسطے دنیا دے اوپر اے دینی مدارس, اے دین دا علم. اللہ اکبر کبیرہ. کیونکہ کدی بھی جہالت دے نال فتنیاں دا مقابلہ نہیں کیتا جا سکدا. دل دی دنیا بدلے گی اگر ایمان دلان دے اندر آئے گا تو علم و نور دے نال آئے گا, اور کتاب و سنت دے علم تو بہتر کوئی روشنی نہیں ہو سکتی, کوئی نور نہیں آ سکتا. اللہ اکبر کبیرہ. اس واسطے یہ دور ہے, یہ دور اس بات دا تقاضا کر رہے آئے کہ بچاؤ اپنے آپ نو, بچاؤ اپنی اولاداں نو, رخ کرو انہاں اداریاں دا. اللہ اکبر. اے تے اج دی بات ہے, اللہ دی قسم ہے, سینکڑا سال پہلے امت دے لوگاں نے اس بات نو جان لیا, امت دے لوگاں نے اس بات نو پرکھ لیا
تائی تے جناب امام ابن خزیمہ رحمت اللہ علیہ ساری زندگی سفران دے اندر رہے دین دا علم حاصل کرنے واسطے. اللہ اکبر کبیرہ. حضرات امام ابو زرع راضی رحمت اللہ علیہ فرماندے نے میں 4000 میل دا سفر طے کیتا پیدل اللہ دے دین دے علم نو حاصل کرنے واسطے. اس تو بعد سفر تے جاری رہا لیکن سفر نو شمار کرنا میں چھڑ دیتا. آج تقریب بخاری ہو رہی ہے دینی مدارس دے اندر. امام بخاری رحمت اللہ علیہ نے 11 سال دی عمر دے اندر 70,000 حدیثاں نو زبانی یاد کر لیا. 70,000 پیغمبر دے فرامین نو یو زبانی یاد کر لیا. آج جناب ستم ہے کہ اس امت دا بندہ اللہ اکبر نبی دا امتی 70 سال دا ہو گیا لیکن نماز یاد نہیں, نماز جنازہ یاد نہیں, اپنے باپ نو اپنے عزیز نو غسل دین دے قابل نہیں. اللہ اکبر کبیرہ. آئیے میں ایک سفیر بن کے مدارس دی طرف بلان واسطے آیا. جاؤ دنیا دے اندر پھر لو, اگر ایمان نو جلا ملے گی, اگر ایمان نو طاقت ملے گی, اگر زندگی دے اندر اطمینان ملے گا تو اینا 4 دیواریاں دے اندر ملے گا. اللہ اکبر. امام ابو زرع راضی رحمت اللہ علیہ 7 لاکھ پیغمبر دیاں حدیثاں زبانی یاد سن. 7 لاکھ حدیثاں زبانی یاد سن. اینا دے شاگرد نے ایک دفعہ یہ بات کہہ دی تھی کہ اگر میرے شیخ نو 1 لاکھ حدیث زبانی یاد نہ ہوئے تے میری بیوی نو طلاق, میری بیوی نو طلاق. لوگ آ گئے کہنے لگے شیخ محترم انہیں تے طلاق نو معلق کر دیتا ہے, تسی دسو توانو 1 لاکھ حدیث یاد ہے کہ نہیں؟ فرمان لگے او لوگو 1 لاکھ حدیث میں نو انج یاد ہے جویں تواڈے وچوں کسے بندے نو سورت اخلاص زبانی یاد. قل هو اللہ احد. اور پھر جڑے لوگ دین دے نال محبت کرنے والے اللہ اکبر و میرے مسلمان بھائیو ذرا توجہ کرنا. امام ابو زرع رحمت اللہ تعالی علیہ آخری وقت بستر مرگ دے اوپر لیٹے نے تے آخری ساواں چل رہی آنے. وہ موت والا فیصلہ تے اللہ ذوالجلال دا اٹل فیصلہ ہے نا. قلبہ افلاس میں دولت کے کاشانے میں موت, دشت و دریا میں, شہر میں, گلشن میں, ویرانے میں موت. موت ہے ہنگامہ آرا کلدم خاموش میں ڈوب جاتے ہیں سفینے موت کی آغوش میں. اللہ اکبر. زندگی دا کیے 1 دن کی ہو یا کہ 4 گزر جائے گی, کندھے پہ کملی ہو یا کہ شال گزر جائے گی. اگر امیروں کی بائک وال گزر جائے گی تو غریبوں کی بھی بہرحال گزر جائے گی. ایتھے بڑے بڑے آئے, بڑے بڑے سور میں آئے, بڑے بڑے جناب بولیاں بولن والے آئے, لیکن دنیا نے دیکھیا کہ مٹے نامیوں کے نشان کیسے کیسے, مکی ہو گئے لا مکان کیسے کیسے, زمین کھا گئی آسمان کیسے کیسے. جگہ دل لگانے کی دنیا نہیں ہے, یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے. امام ابو زرع 7 لاکھ حدیثاں دا حافظ الحدیث آخری ساواں چل رہی آنے. انہاں دے شاگرد وہ بھی بڑے بڑے محدث ابو حاتم الرازی جیسے وہ گول بیٹھے نے تے بڑے پریشان نے. پریشانی اس بات دی ہے کہ ساڈے شیخ نو تے آخری وقت کلمہ پڑھنا چاہیے ہے, آخری وقت کلمہ پڑھنا چاہیے. وہ ساری زندگی پیغمبر دی حدیث دے نال محبت کرنے والے اللہ اکبر, لیکن کلمہ نہیں پڑھ رہے. کلمہ پڑھنا چاہیے لیکن استاد دا احترام اتنا احترام ہے کہ استاد دے نال اس طرح انہاں نو بات کرنی کہنی گوارا نہیں کر رہے. آخر کہندے نے حدیث ماد پڑھیے. حضرات پھر انہاں نے حدیث ماد ابن جبل جدوں پڑھیے تے سرن دے نال پڑھ دے نے, درمیان دے وچوں جا کے رک جاندے نے تاکہ شیخ نو پتہ لگے شاید انہاں نو حدیث پڑھنی آ نہیں رہی. اور اتنی محبت کرنے والا اے علم دے نال, قرآن دے نال اور پیغمبر دے فرمان دے نال اللہ اکبر کبیرہ, اس نبی دے فرمان دے نال جدے متعلق میں اپنی محبت دا اظہار کرنا چاہ رہا, جدے متعلق رب دا قرآن اعلان کر رہا ہے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن. ایک باری کہہ دے ہو, چلو میرے باری بھی کہہ چھڑو سارے. سونے
نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں جنوں نبی دی نہیں ہوب گیا گمرائی ویچ کھوب او دا بیڑا گیا ڈوب بننے لگ دئی نہیں وہ اس پیغمبر دی بات کر رہے ہیں اللہ اکبر ہے سراپا اجالا ہمارا نبی رحمت حق تعالی ہمارا نبی جس کا کونین میں کوئی ثانی نہیں ہے وہ جگ سے نرالا ہمارا نبی فکر نگاہ و بشر سے ہے کہیں بلند اور بالا ہمارا نبی آب کوثر پیئیں گے تو فقط اس لیے ہم کو دے گا پیالہ ہمارا نبی اللہ اکبر کبیرہ امام صاحب نے جدوں دیکھے کہ نقل و حدیث نہیں پڑھی جا رہی وہ جدیاں آخری ساواں چل رہی آنے وہ ایسے عالم دے اندر بھی تڑپ اٹھیا اشارہ کر کے فرمان لگے میں نو بیٹھا دے ہو شاگردہ نے جلدی دے نال بیٹھا دیتا وہ دیکھو پھر اللہ اکبر پیغمبر دے فرمان دے نال محبت کرنے والے دا آخری وقت آپ نے پھر حدیث نو پڑھنا شروع کر دیتا حدثنا بندار حدثنا ابو عاصم حدثنا عبد الحمید بن جعفر ان صالح بن عریب ان کثیر بن مرہ ان معاذ بن جبل قال قال النبی صلی اللہ علیہ وسلم من کان آخر کلامہ لا الہ الا اللہ بس کلمہ پڑھے آئے تے اوتھے ہی موت آ گئی اوتھے ہی موت آ گئی اور نبی کریم علیہ السلام نے کی فرمایا من کان آخر کلامہ لا الہ الا اللہ دخل الجنہ وہ جدی اخیر اچھی ہو گئی وہ جنہوں آخری وقت کلمہ نصیب ہو گیا میرا اللہ انہوں جنت دے اندر داخل کر دوے گا اللہ اکبر کبیرہ اے ساریاں محبتاں اے اخیر دی بہتری اے عزت والی زندگی اینا چار دیواریاں دے وچوں ملے گی او میرے مسلمان بھائی آئیے میرے پیغمبر دی تبدیلی اللہ اکبر دنیا نے دیکھیا کہ فی ظلال مبین معاشرے دے اندر آئے تے ابو بکر نکلے تے صدیق اکبر آئے تے عمر ابن خطاب نکلے تے فاروق اعظم آئے تے عثمان ابن عفان نکلے تے ذوالنورین آئے تے علی ابن ابی طالب نکلے تے حیدر مرتضی آئے تے خالد ابن ولید نکلے تے سیف من سیوف اللہ آئے تے ابن عمر نکلے تے محدث اعظم آئے تے ابن عباس نکلے تے مفسر قرآن آئے تے ابن مسعود نکلے تے فقیہ اعظم آئے تے ابو ہریرہ نکلے تے سید المحدثین آئے تے ابو عبیدہ ابن الجراح نکلے تے امین امت ارے آئے تے امیر معاویہ نکلے تے کاتب وحی آئے تے حنزلہ نکلے تے غسیل الملائکہ آئے تے حمزہ نکلے تے سید الشہداء آئے تے رحزن نکلے تے رہبر آئے تے صحابی نکلے تے صحابی آئے تے خائن نکلے تے امین آئے تے چرواہے نکلے تے حکمران آیا حبشے دا کالا بلال نکلے آتے دنیا دا امام اے ہے تبدیلی اے ہے تبدیلی اور آئیے میں اپنی آخری بات عرض کراں علماء کرام تشریف فرمانے تحریک پاکستان دے موقع تے لو اچھا جی وہ خطیب کٹ گئے جزاکم اللہ خیر حضرات ذرا توجہ کرنا میری بات دے اوپر تحریک پاکستان دے موقع تے لاہور دے مسلمان نکلے اور انگریز سرکار نو للکار دے ہویا فرمایا او انگریز سن لے اگر اسی سارے مسلمان میدان دے اندر نکل آئے تے چنگیز خان اور ہلاکو خان دی یاد نو تازہ کر دیاں گے اس وقت بولیا ہندوان دا رہنما جواہر لال نہرو کہہ لگے اوے مسلمانوں شرم کرو اوے مسلمانوں دھمکیاں لگا رہے ہو چنگیز خان دے نام دیاں اور ہلاکو خان دے نام دیاں تو انہوں پتہ ہی نہیں اپنے بڑیرے آندا
तुहानू पता ही नहीं अपनी तारीख दा, तुहानू पता ही नहीं अपने असलाफ दा। अल्लाह दुल जलाल दी कसम है, अगर तुसी कोई उन्हां दे नाल ताल्लुक रखिया हुंदा तो तुहाडा माजी इतना रोशन है, इतना रोशन और चमकदा होया मादी है। ओए तुहानू पता ही नहीं, कदी तुसी चंगेज खां दा नाम ना लैंदे, क्योंकि तुहाडी तारीख दे अंदर ते एक उमर इब्ने खत्ताब भी मौजूद सी, उमर इब्ने खत्ताब भी मौजूद सी। अल्लाहु अकबर कबीरा। ओ उमर जिदे मुतालिक मैं अपनी मोहब्बत का इजहार करना चाह रहा, उमर दे नाम दा नावा कुफर ते बारीए, उमर नु जान सुजान दी खलकत सारी है, उमर नु जान सुजान दी खलकत सारी है। कमी आप दिसे आवन अपनिया औकाता, उमर उमर है, उमर उमर दिया क्या बाता। कह दो एक बारी, कह छो, कसम तोड़ दो। इस तरह ना करो, एडी रोन वाली सुभान अल्लाह नहीं, जरा ऊंचा एक हथ चुक के कहो सुभान अल्लाह। इब्ने खत्ताब जो बोलन लई लब खोलदा ए, बन वेंदा है कुरान उमर जो बोलदा है। कई वेरी बन वेंदा है कुरान उमर जो बोलदा है। खोल बुखारी मुस्लिम तिरमिज़ी मिशकाता, उमर उमर है, उमर उमर दिया क्या बातां। उस उमर इब्ने खत्ताब दी बात कर रहे हैं। अज दी इस जदीद दुनिया दे अंदर भी उमर लाश दे नाम दे बने हुए कवानीन, उमर दा दुश्मन, इस्लाम दा दुश्मन लंदन दे अंदर फॉलो करम ते मजबूर है। 22.5 लाख मुरब्बा मील दा हुक्मरान, अल्लाहु अकबर कबीरा। ए मेरे पैगंबर दी जमात है। और ये तब्दीली किवें आई? वही दीरी न बीमारी, वही ना मुहकमी दिल की, और इलाज इसका वही आबे नशात अंगेज है साकी। बीमारी भी पुरानी, इलाज भी पुराना। अल्लाहु अकबर। और वो किवें होएगा? लक़द मन्नल्लाहु अलल मुमिनीन इज़ बाअस फ़ीहिम, जज़ाकुमुल्लाह खैर, इज़ बाअस फ़ीहिम रसूलन मिन अनफुसिहिम यतलू अलैहिम आयातिही व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व इन कानू मिन क़ब्लु लफ़ी दलालिम मुबीन। साडे भाई मौलाना ताउर रहमान शहीन साहब फरमा रहे सन 10 मिनट टाइम बद गया है। साडे खतीब फरमा रहे सन, खतीब मेरे भाईजान फरमा रहे सन कि मेरा टाइम खत्म हो गया। हजरात जरा तवज्जो करना, टाइम हमारा खत्म नहीं हुआ, हमारा वक्त अब शुरू हो चुका है। वक्त उनका खत्म हो चुका है जिन्होंने इस्लाम का मुकाबला करने के लिए और इस्लाम से दुनिया को मुतनफ़र करने के लिए बड़े हीले बहाने के साथ सदियों मेहनतें करके लोगों को इस्लाम से दूर किया। आज मैं देख रहा हूं, कभी कोरोना के नाम पे, कभी किसी वबा के नाम पे दुनिया की मईशत और वो साम्राज्य निजाम, वो सूदी निजाम जो अल्लाह और अल्लाह के रसूल के साथ ऐलाने जंग था और कुरान का वादा था, गैरिल मग़दूबी अलैहिम वलद्दालीन। तुम हमें कहते थे कि कुरान उनको कहता है कि वो तबाह हो गए, वो ज़ालीन हो गए, वो मग़ज़ूब हो गए, वो तो तरक्कियां करते जा रहे थे, तुम कुरान के साथ मजाक करते थे। आज असरे हाजिर का टाइटैनिक गोते खाता हुआ नजर आ रहा है।
दुनिया से अपनी माईशतें संभाली नहीं जा रही, अरबों डॉलर के मकरूज हो चुके हैं, दुनिया की सुपर पावरें जमीन बोस होता हुआ नजर आ रही हैं, और ये इनके मुकद्दर में लिखा जा चुका था। आप मुझे बतलाओ, एक तरफ कुत्ते के बच्चे को गोद लेने वाली तहजीब और दूसरी तरफ इंसान के बच्चे को गोद लेने वाली तहजीब, एक तरफ सूदी निजाम को पूरी दुनिया के ऊपर मुसल्लत करने वाले, दूसरी तरफ ज़कात का आदिलाना निजाम लेके आने वाला अजीम कानून, एक तरफ बेटी को नहूसत की अलामत समझ के जिंदा दरगोर करने वाले, या फिर औरत के नाम की बोलियां लगाकर उसको मंडियों का माल बनाने वाले, उसके नाम के कारोबार करने वाले, उसकी नीम उरिया तस्वीर को साइन बोर्डों के ऊपर लगाकर औरत की इज्जत को तार तार करने वाले, नाइट क्लबों में औरत को बेआबरू करने वाले, और दूसरी तरफ वो तहजीब के जो औरत को इतना मुकाम दे कि अगर वो बेटी के रूप में हो तो रहमत बन के आती है, अगर वो बहन के रूप में हो तो वो भाइयों की इज्जत बन जाती है, अगर वो बीवी के रूप में हो तो अपने खामद की गैरत बन जाती है, अगर वो मां के रूप में हो तो उसके कदमों के नीचे जन्नत आ जाए। ये मेरी तहजीब है, वो तेरी तहजीब है। तू उस तहजीब को लेकर आया जिसने बूढ़े वालिदैन को ओल्ड हाउसों में पहुंचा दिया, और मैं वो तहजीब लेकर आया जिस तहजीब ने कहा उफ़्फ़िल्लकुमा वला तनहरहुमा, तेरा मेरा क्या मुकाबला है। तूने हम जिनस परस्ती को कानूनी हैसियत देकर इंसानियत को मजरू कर दिया, इंसानियत की तस्लील कर दी, और यहां किताब तहारत दुनिया को ततहीर का सबक देकर बुखारी मुस्लिम और इन मदारस ने इंसानियत को इज्जत और अजमत की उरूज पे पहुंचा दिया। जिल्लत तेरा मुकद्दर है, मेरा वक्त शुरू हुआ चाहता है। इंशाअल्लाहुर रहमान आप देखेंगे गंदी तहजीब, गंदी सोच के साथ जमीन बोस होकर रहेगी। रब का दीन गैरत के साथ, तौहीद के साथ, सुन्नत के साथ, हया के साथ, ततहीर के साथ दुनिया में कयामत तक चमकता रहेगा, दमकता रहेगा इंशाअल्लाह। लेकिन जरूरत की है इन्हां चार दीवारियां नाल मुहब्बत करो, अपने मुस्तकबिल नू रोशन करो। इन चार दीवारियों में अपनी औलादों को लेकर आओ। अगर खुद बचना चाहते हो और अपनी नस्लों को बचाना चाहते हो, अल्लाह से दुआ है कि अल्लाह जुल जलाल हमें इसी दीन पे जिंदा रखे और इसी दीन पे हमारी मौत आए। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। माशाअल्लाह, जज़ाकल्लाह। खिताब फरमा रहे थे खतीब पाकिस्तान जिला